السلام علیکم ورحمۃ اللہ۔ امید کرنے آں سارے دوست تسی خیر و عافیت دے نال ہووو گے۔ ایہہ ماشاءاللہ ساڈے بڑے ہی پیارے بھائی محمد عابد الیکٹریشن صاحب، ایہناں نے اپنے گھر دے اندر ایہہ کم شروع کیتا ہے۔ اپنا AC DC پنکھے تیار کر رہے نیں خود۔ ایہہ میں اج آیا سی ایہناں دی دکان دا وزٹ کرن تے ماشاءاللہ ایہناں نے مینوں دکھایا ہے فرشی پکھا، ایہناں نے خود AC DC تیار کیتا ہے۔ ایہہ ریموٹ ایہناں دے ہتھ چ اور ریموٹ دے نال ایہہ چلا رہے نیں۔ اور اس توں علاوہ ایہہ چھت والے پنکھے موجود ہن ایہناں کول۔ میں خود ایہہ ٹھیک کرا کے لے کے جا رہیا دو پنکھے، اک پنکھا ایہناں دے کول پیا ہے۔ ایہہ سامان سارا پیا ہے۔ ایہہ AC DC پنکھے اپنا چھت والے وی خود تیار کر رہے نیں اور ماشاءاللہ نظام ٹھیک چل رہیا ہے۔ پکھے تسی پچھے وی دیکھ سکدے جے، ایہہ وی کافی سارے سکول دے وچوں آئے پئے ہن اور کافی سارے بن کے جا وی چکے۔ اگر کسے دوست نے وی پکھے بنوانے ہون AC DC تے بالکل معقول خرچہ ہے تے تسی بنوا سکدے نیں۔